السلام علیکم دوستو، امید کرساں میں ٹھیک ہوسو۔ اج ساڈے کول بڑے اچیچے پراہنے ڈاکٹر قمر عباس زمن صاحب موجود ہن اور میں انہاں دا بہت شکریہ ادا کرنا کہ ساڈے کول آئے۔ ٹھیک ہے، میں انہاں نوں گزارش کرنا کہ سانوں تسی اپنے کوئی چار پنج شعر سناؤ اور جیہڑی سانوں چس کرا دیوے، اور این کر کے شعر سناونے نا کہ چس آ جاوے۔ اور میں تہانوں وی گزارش کرنا کہ اس ویڈیو نوں لائک we کرو تے کمنٹس وی کرو اور ساڈا چینل سبسکرائب وی کرو۔ اور ہن میں جانا ڈاکٹر زمن عباس دے کہ سانوں ایہہ اپنے کوئی چار پنج شعر سناون جیہڑی چس آ جاوے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ جی دوستو، میں بے حد شکر گزار ہاں اپنے پیارے بھائی نواب ثاقب خان بلوچ صاحب ہوراں دا۔ مہربانی۔ میں زیادہ ٹائم تے نہیں لینا تہاڈا، بس مختصر جہی حاضری، پوری توجہ کریسو۔ ثاقب بھائی، کہ ربا سن فریاداں معافیاں دے، اساں منیا اے بہوں سیاہ کار آئیں۔ آہا۔ بد ہو کے تیری وحدت دے نت کردے پئے اقرار آئیں۔ ہائے۔ اور چایا چت نہیں تیری رحمت توں، بھاویں گئے فرمان وسار آئیں۔ تیرا کلمہ زمن تاں پڑھدے ہائیں، تیرے مدنی دے حبدار آئیں۔ ہائے۔ بڑی مہربانی بھائی نواب۔ کہ ساری زندگی نبھ گئی تنگیاں وچ، خوشیاں دا ڈنگ نہیں ڈٹھا۔ ہائے۔ رہی چمڑی کالک غربت دی، میں بخت دا رنگ نہیں ڈٹھا۔ ہائے۔ اور رہیا ڈردا دل ہائی ڈھیہ ونجنا، اوہدا پیار میں منگ نہیں ڈٹھا۔ آہا۔ اکھیں ویکھ کے زمن دی سر مر گئی، وت سامنے سنگ نہیں۔ ہائے، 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 ہائے۔ جی، او جی زمن صاحب شعر سنا رہے ہیں۔ انجے تسی اس ویڈیو نوں کمنٹس وی کرنا ہے تے لائک we کرنا ہے۔ تے توجہ۔ بڑی مہربانی جی۔ نواب بھائی، کہ ایہو سوچ کے تیرا سنگ کیتا، راسے بن کے زمن دا چن توں۔ آہا۔ وین پرکھیاں زمن چا ساہ وارے، توئیں بشر دے تن من۔ ہائے، جی زمن جی۔ اور انج رولے زمن دے گل پائے نی۔ آہا۔ ودا سکدا ہے زمن آمن توں۔ آہا۔ دل ہسڑ کے آہدا ہے، دس تاں سہی کے کھٹے زمن، زمن۔ زمن بھائی، ہک شعر ساڈے نال ویڈیو ویکھن والے واسطے، انہاں دے نذر کریا۔ ضرور بھائی۔ جی دوستو، میرا دل اے میتھے ظلماں دی، کر چن برسات میں خوش ہاں۔ واہ زمن واہ۔ دینہہ گزرے تلخیاں تنگیاں وچ، نبھے روندیاں رات میں خوش ہاں۔ ہائے زمن۔ اور سکھ بدلے دلبر درداں دی، دے دے سوغات میں خوش ہاں۔ گھتی مار جے تیرا کر دیوے، گلہ زمن دی ذات میں خوش ہاں۔ جیو زمن بھائی، جیو۔ اور آخری شعر نواب بھائی، کہ جیہڑا لکھیا یار نصیباں وچ، میں سیک جدائی دا جھلنا۔ ہائے۔ دھوڑو دھوڑ ولونے یاداں دے، میرے بت کمزور نوں ولنا ہے۔ آہا۔ اور ہن بجھ گیا سہی پر ملنیاں دا۔ آہا۔ اللہ کرنا ہے ڈیوا بلنا ہے۔ آہا۔ جیویں نکھڑیا زمن دا سنگ ویکھیں، اونجے بھج کے واپس رلنا ہے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ اے بھائی ساڈے ڈاکٹر زمن صاحب ہن، قمر عباس زمن صاحب، اور اے بہت ہی پیارے شاعر ہن اور اس ہر بھائی دی فرمائش پوری کردے ہن۔ اور تہاڈے بھائی دا کوئی گزارش ہے کہ ساڈے بھائی نوں سپورٹ کرو، انہاں دا یوٹیوب چینل ہے، انہاں نوں لائک کرو، کمنٹس کرو اور سبسکرائب کرو، اور جتنا ہو سکے اپنے دوستاں نوں ویڈیو شیئر کرو۔ اور بھائی the number description وچ دتا ہویا ہے، جس بھائی اپنی ویڈیو بنواونی ہوئے زمن صاحب نال رابطہ کرو۔ ویڈیو بناون دی کوئی فیس نہیں ہے، کوئی کچھ نہیں ہے، بھائی اپنی حاضری پیش کر سکدے۔